جیڑا میرے نبی دے نال رہن والے میرے پیغمبر دے نال اپنیاں راتاں گزارن والے کائنات دے اندر میرے پیغمبر دیاں شاگردیاں اختیار کرنے والے او شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ثانی اندر نثارے دے بیتی او نثارے دے بیتی اشارے دے بیتی نثارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی او نبی جی دیاں اے فوجاں قطاراں دے ساتھی راتاں دے ساتھی نہاراں دے ساتھی اے سفراں دے ساتھی تے حضراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی پورا کہن انہوں جے ظلم ہے پارا نبی جی دا دل ہوندا جے لوگ پار پارا جنہاں نے نبی جی دے فرمان مننے پورا کہن انہوں عقلاں دے انے جڑے میرے نبی دے یارانوں پورا کہندے نے جڑے میرے نبی دے فداکارانوں پورا کہندے نے انہاں دے تا جناب اسلام دے اندر انہاں دا کوئی تعلق نہیں دار اسلام دے وچوں خارج نے وہ حقیقت اندر میرے نبی نہ بغض رکھنے والے نے کیونکہ میرے آقا فرماتے نے لا تسبو اصحابی میرے صحابہ نو گالیاں نہیں دینیاں اصحابی کن نجوم میرے صحابہ آسمان دے ستاریاں دی مانند نے میرے صحابہ بڑی عظمت والے نے کیویں عظمت والے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم نبی دے یار نبی دے فداکار